مرشد جی عزت کر، مرشد جو احترام کر، مرشد جی خدمت کر. ہر وہ جو جھڑو رگو انہن گالن تیا بیو کڑو جڑو مانیو کھا رہا ہے سو روسٹ کھا رہا ہے سو بھنا کھا رہا ہے سو قورمہ کھا رہا ہے سو کیما کھا رہا ہے سو سیون اپ پیارے سو پیپسی پیارے سو گاڑیوں چاہیوں پی لیوں دودھ پتی نہ تو پانی پتی جکا صحابہ کے وڑے سے جبے جبے چھائے دیس پر گھر میں اندر نہ وٹھی ونجاں سو جگو جھنتی نہیں دی لالا سدھی اللہ جھلے تو یا ایوہ النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. تو سبحان اللہ ادھیکارے تھی وجہ عیسائیوں کے زور ڈالی دم نہ تو پہ مڑ سکے زور دے دے ٹھیک ہے اور مرد کھوڑا بٹھائے اما تو کہے عیسائیوں جی زیارت کیا نہ تو پنجابی جی زیارت کرے تھے گھر میں ظلم. اللہ پردے جو حکم کرے، پیغمبر پردے جو حکم کرے، آل رسول پردے جو حکم کرے، اصحاب رسول پردے جو حکم کریں، اہل بیت محمد پردے جو حکم کرے. تو نبی جو نالو تو کھنے پیغمبر جے کردار تے نظر کر. تو جناب علی جو نالو تو کھنے جناب علی جے کردار تے نظر کر. تو امامن جو نالو تو کھنے امامن جے کردار تے نظر کر. سن حسین قرآن جو قاری ہو، سن حسین نمازی ہو، غازی ہو، حرمین جو حاجی ہو. سونے حسین جے چہرے تے نانے محمد جی سنت ہی. سونے حسین جے متھے مبارک تے عزت واری دستار ہی. اچھو امام علی مقام جے نقش قدم کے مینار نور سمجھو. امامن جا وارث نمازی ہن، امامن جا وارث غازی ہن، امامن جا وارث اوے ہن جن کی زندگی قرآن سنت جے حکمن جے مطابق گزرے. اچھو جی